اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین یا الہی تو اگر چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے، اے میرے اللہ تو اگر چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی ذات بابرکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا پیغمبر رب ارض و سما والی بطحا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ریت ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، زمین دے آب خوریاں تو زیادہ، آسمان دے ستاریاں تو زیادہ اللہ پاک درود و سلام نازل فرمائے میری طرفوں اور تہاڈی طرفوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات عزیز وقار معزز سامعین حضرات، نوجوان بھائیوں، عزیز ساتھیوں، عزت مند غیرت مند روحانی ایمانی ماؤں بہنوں بیٹیوں، اللہ پاک دی توفیق دے نال والدین دیاں دعاواں دے نال تہاڈے سامنے ہم کلام ہون دا موقع ملدا ہے۔ اللہ کو دعا کرو اللہ پاک جو کچھ بیان کریے اللہ سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ بھائیو، اللہ دے قرآن دی جس سورت دی میں تفسیر شروع کیتی ہے، اس سورت نو اللہ پاک نے قرآن دی پہلی سورت بنا کے اتاریا ہے۔ اس سورت نو اللہ پاک نے بڑے ہی خوبصورت نامہ دے نال یاد کیتا، پکاریا۔ یہ وہ صورت ہے اگر تہاڈے گھر دے اندر کوئی پریشانی آ جائے، کوئی بچہ بیمار ہو جائے یا بچہ ڈر جائے، یہ قرآن دی جڑی سورت فاتحہ ہے نا، انہوں 7 دفعہ پڑھ کے دم کر دیو، اللہ پاک اس بیمار نو شفا عطا فرما دے گا۔ انہوں ام الشفا کہا جاندہ ہے۔ یہ میں اپنے کولوں گل نہیں کر رہا، آقا علیہ السلام دے دیوانے پروانے اس طرح
راستے دے اندر نے تے انہاں نے خیمے لگائے نے، رات دا ٹائم ہے۔ ایک نوجوان دوڑدا دوڑدا نبی دے یاراں دے کول آیا، آگے کہن لگا اوئے خیمے والے ہو، کیا تواڈے اندر کوئی طبیب کوئی ڈاکٹر موجود ہے؟ کہن لگے گل کی ہے؟ کہندے جڑا ساڈا بادشاہ ہے نا انہوں کسے موزی چیز نے ڈنگ مار لیا ہے، اسی پریشان ہاں، اگر تسی کوئی معالجہ کوئی علاج کر سکتے ہو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک دیوانہ نال گیا، انہیں جا کے نبی دے یار نے سورت فاتحہ اے پڑھ کے انہوں دم کر دیتا۔ ایک قرآن دی برکت نال، سورت فاتحہ دی برکت دے نال اللہ پاک نے اس بیمار نو شفا عطا فرما دیتی۔ انہوں نے جس وقت بادشاہ سی شفا ملی، انہیں انعام دیتے، صحابی نے پکڑیا تو کوئی ساڑھے ورگا تے بندہ نہیں سی نا کہ لو جی لب گیا ہے، یہ تو ہن میرا ہے، یہ تو مل گیا بس میرا ہی ہے۔ سدھا میرے مصطفیٰ علیہ السلام دے کول آئے، آگے کہنے لگے محبوب میں اس طرح دم کیتا ہے، اللہ نے شفا دے دیتی ہے، اور انہوں نے مینوں تحفہ طور تے انعام طور تے یہ چند بکریاں دیتیاں نے، تحفہ دیتا ہے، کیا میرے تے جائز ہے؟ میرے مصطفیٰ علیہ السلام نے پوچھا او دیوانے یہ دس پڑھیا کی سی؟ کہنے لگے اللہ نے پیغمبر سورت فاتحہ پڑھی ہے، یہ پڑھ کے میں دم کیتا۔ آقا فرمان لگے اے مال تیرے تے حلال ہے، تو لے جا، صدقہ بھی کری استعمال بھی کری، اللہ دے راہ دے اندر بھی نہیں، یہ تیرے واسطے ہے۔ بھائیو یہ او سورت دی تفسیر سے شروع کیتی ہے، انہوں سورت فاتحہ کیا جاندہ ہے، سورت ام الشفا کیا جاندہ ہے، ام القرآن کیا جاندہ ہے۔ اے اللہ پاک نے نماز دی ہر رکعت دے اندر فرض کی ہے، مطلب کی ہے اللہ علیم بذات الصدور ہے، اللہ پاک کا ہر چیز نو جانن والا ہے۔ اللہ پاک نے اس واسطے ہر صورت نو ہر رکعت دے اندر فرض کیتا کہ بندیو تواڈے ذہن دے اندر قرآن دا خلاصہ موجود ہونا چاہیے، کہ پورے قرآن دے اندر اللہ پاک نے 30 پاریاں دے اندر جو کچھ اتاریا ہے نا ان دا مفہوم ان دا خلاصہ اگر ہے تو سورت فاتحہ ہے۔ اس واسطے اللہ پاک نے اس سورت کو بڑا عظیم بنایا۔ میں تفسیر دے اندر نہیں جانا چاہتا، آؤ آج جس آیت نو پچھلے جمعے دے اندر بیان کر رہے ہیں سا، وقت نے وفا نہیں کی تھی، اسے آیت کی تفسیر شروع کر دیں۔ اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ سونیاں اسی تیری ہی عبادت کر دیاں، تیرے کولوں ہی مدد منگ دیاں، اور یار اللہ دی عبادت نماز نہ پڑھیا کر نماز۔ اللہ فرماندے نے ورکعوا مع الراکعین، نماز پڑھ رکوع کرن والیاں دے نال۔ اللہ پاک نے نماز نو با جماعت پڑھن دا حکم دے دیتا۔ پتہ ہے چلے یہ نماز بڑا اہم عمل ہے، یہ اللہ پاک نے ساڈے تے فرض کر دیتی ہے، یہ کوئی عام عمل نہیں ہے۔ میں پچھلے جمعے دے اندر بڑی تفصیل دے نال دس کے گیا سا، یہ جڑی نماز ہے اللہ نے
آسمان تے میرے پاک پیغمبر نو بلا کے دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک کی فرماندے نے محبوب پیارے ہو نماز والا تحفہ لے جاؤ نا، یار تحفہ دے دے انہوں سنبھال کے رکھ لینا ہے، دوست تحفہ دینا انہوں سندری بنا کے سامنے لٹکا لینا ہے، کسی ہور دا تحفہ مل جائے انہوں سینے نال لا لینا ہے، تینوں نہیں قدر اللہ دے تحفے دی قدر نہیں ہے۔ اللہ پاک نے اے نماز والا تحفہ جڑا ہے اے میرے پاک پیغمبر نو عطا فرمایا۔ اللہ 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 اے 50 نمازاں جڑیاں نے اے اللہ نے عطا کر دتیاں، 5 رہ گئیاں نے، چلدیاں 5 رہ گئیاں۔ اللہ پاک نو پیار بڑا ہے بندے، اللہ پاک نو محبت بڑی ہے، اللہ نے پیار دی انتہا کر دیتی۔ توجہ میری طرف رہنا، ایمان تازہ نہ ہوئے تے پھر آکی اتوں آواز آ گئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آندے نے اے موسیٰ جی میرا ہن دل نہیں کردا میں اللہ کول بار بار جاواں، ہن میں نہیں جا سکدا، ہن 5 نے تے 5 رہن دیو نا۔ اتوں آواز آئی ہے اے محبوب پیارے ہو اے تواڈے امتی 8 چک دے اندر رہن والے پوری روئے زمین تے جتھے مرضی رہندے نے اے 5 نمازاں پڑھن گے میں اللہ انہاں نو 50 دا ثواب عطا فرما دیاں گا۔ اللہ پاک کہندے نے کنیاں 5 پڑھو گے 5، فرمایا تسی 5 پڑھو گے میں تانوں ثواب 50 نمازاں دا عطا کراں گا۔ اے اللہ پاک نے گل کیتی ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا ہے، میرے مصطفیٰ نے 50 نمازاں لے کے آئے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اے اللہ پاک نے تحفہ دیتا نماز والا بڑا ہے معاملے، یار نمازی بن جانا، تو نمازی بنے گا، اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے تو نمازی بن جائے گا، تو نمازی بنے گا، اللہ تیرے دنوں دیاں پریشانیاں دور کر دیں گے، اللہ تیرے گناہ معاف کر دیں گے، اللہ تیریاں غلطیاں معاف کر دیں گے۔ مالک دا قرآن نے فرمایا کا نعبد و ایاک نستعین، اللہ سی تیری ہی عبادت کرتے ہیں، تیرے کولوں ہی مدد منگتے ہیں۔ آ سنیا میں تینوں پاک پیغمبر دے فرمان سنا دیاں، اللہ دا قرآن اللہ فرماندے نے ایاک نعبد و ایاک نستعین، تسی میری عبادت کرنی ہے، میرے کولوں مدد منگنی ہے۔ اللہ سونیا اے لوگ پوچھ رہے نے مدد تواڈے کولوں کیوں منگیے؟ اللہ دا قرآن اللہ فرماندے نے جننے نبی آئے نے اللہ دا قرآن گواہیاں دے رہا، جننے نبی آئے نے ہر نبی نے اپنے اللہ کولوں مدد منگیے۔ تو کہے گا دلیل کیے؟ اللہ دا قرآن بابا جی آدم علیہ السلام میرے تیرے باپ لگتے نے، ہر نبی دا باپ جناب آدم علیہ السلام، روح زمین تے جن انسان نے ہر دے باپ جناب آدم اللہ دا پاک پیغمبر بھی نے، اللہ دے نبی بھی نے، ساڈے باپ بھی لگتے نے۔ انہاں نوں بھی مشکل آئی ہے، انہاں نے بھی اللہ کو مدد منگی، اللہ دا قرآن گواہیاں دے رہا۔ اللہ پاک نے جناب
آدم نو جنت دے وچوں نکال دیتا زمین تے بھیج دیتا ہے حضرت آدم علیہ الصلوۃ والسلام زمین تے آئے نے ہن پریشان ہو گئے نے اللہ فرماندے نے آدم پیارے ہو میرے کولوں منگو نا میں تہاڈی مدد کراں گا اللہ دا قرآن فرمایا فتلقا آدم من ربہ فتلقا آدم من ربی کلمات فرمایا اللہ نے اسی جناب آدم نو کلمات سکھائے نا حضرت آدم نے اللہ دے کول دعا کر دیتی ہے اللہ تانوں لے جائے نا مکے دے اندر اوتھے ایک پہاڑ ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس پہاڑ تے اللہ پاک نے جناب آدم نو تے ماں جی حوا نو کٹھیاں کیتا اس پہاڑ تے کھڑے ہو کے حضرت آدم نے دعا کیتی ہے ربنا آتنا فی الدنیا اللہ دے پاک پیغمبر آدم نے دعا کیتی ہے اللہ سونیا تو مینوں عطا کر دینا تو میں تیرا نبی ہاں پر گناہ کر بیٹھا اللہ نے مدد کیتی ہے جناب آدم دی کس طرح اما حوا نو بھی ملا دیتا ہے اللہ فرماندے نے آدم پیارے ہو ہن زمین تے رہو گے تہاڈی وجہ کر کے میں اس زمین نو آباد کر دینا ہے حضرت آدم علیہ الصلوۃ والسلام دی اللہ نے مدد کر کے دکھائی فرمایا آدم جی ہن تسی دنیا تے رہو تہاڈی وجہ تو میں اس زمین نو آباد کرنا ہے او میرے بھائیو حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے اللہ نے پکاریا اللہ نے مدد کی تھی اسی بھی کہنے ہاں ایاک نعبد و ایاک نستعین اللہ اسی تینوں پکار دے ہاں تیرے کولوں مدد منگ دے ہاں کیوں اسی اللہ کولوں مدد منگ دے ہاں کیونکہ اللہ فرماندے نے میرے تو علاوہ کوئی مدد کر ہی نہیں جے سکتا کیویں اللہ پاک نے ہر نبی دی مدد کی تھی آ قربانی دے دن ایام نے اگلے جمعے دے اندر سیرت ابراہیم بیان کرنی ہے انشاءاللہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی بھی اللہ نے مدد کر کے دکھائی پتہ کس طرح جناب ابراہیم پیغمبر حضرت ابراہیم پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دے بڑے پیارے پیغمبر نے اللہ پاک نے مدد اس طرح کی تھی اللہ نے آسمان تو ایک سواری نازل کر دیتی حضرت ابراہیم بیٹھتے تھے کہ سواری تیز سپیڈ کے نال صبح ملک عراق دے اندر ہوندے سی تے شام نو بیت اللہ دے اندر پہنچ جاندے سی یہ اللہ نے مدد کی جناب ابراہیم دی اللہ فرماندے ایاک نعبد و ایاک نستعین مدد میرے کولوں منگیا کر میں تیری مدد کراں گا اللہ اکبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک میرے پاک پیغمبر دا دیوانہ آیا آ کے کہن لگا محبوب پیارو میں چاہنا ہاں بڑی پیاری حدیث میرے مصطفیٰ دی بڑی پیاری حدیث میٹھی حدیث کہندا محبوب پیارے ہو میں چاہنا ہاں اے صحابی کہہ رہے نے کہ میں اللہ کولوں جیڑی دعا کر لواں اللہ میری اسے وقت قبول کر لوے اللہ مینوں مستجابات بنا دینا میں دعا کراں اللہ قبول کر لے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے اوے آن والیا اوے سوال کرن والیا تو چاہنا ہے اللہ تیری ہر دعا نو قبول کر لے تو چاہنا ہے تیری زبان تو لفظ نکلے اللہ فوری قبول کر لینا سرکار میں یہ چاہنا ہاں فرمایا دو کم تو کر لے
اللہ تیریاں دعاواں قبول کر لے گا۔ سونیاں کیڑے کیڑے دو کم کرنے نے؟ آقا فرماندے نے سب تو پہلا کم اپنی کمائی نو حلال کر لے، اپنے پیسے نو حلال کر لے۔ دوسرا کم آقا فرماندے نے کسے بندے دا حق نہیں کھانا، حلال کمائی کرنی ہے، حلال کھانا ہے، کسے دا حق نہیں کھانا۔ آقا جی ہوئے گا کہ فرمایا تو سوچے گا بھی اللہ تیری مدد کر دے گا۔ سوچیں گا تیرے ذہن دے اندر ایک بات آئے گی کہ یار میں فلاں کام کرنا ہے، اللہ تیری فوراً مدد کر دے گا۔ آقا فرماندے کام کنے کرنے؟ دو، حلال کھانا، حلال کھانا ہے، اور پیسہ کسی کا حق نہیں مارنا، حق نہیں کھانا۔ میرا درس سی پچھلے دنوں دے اندر میں اتھے بھی بیان کر کے آیا کہ لوگو زمین ہے، روح زمین، 8 چھت دی مسجد ہے یا دنیا دے اتے کوئی بھی مسجد ہے، ان دے اندر جنہ مرضی بیٹھ کے رول ہے۔ دنیا دی مسجدہ دے ایک پاسے رہ گیاں، بیت اللہ دے اندر بھی، بیت اللہ دے اندر حدیث کا ذمہ دار ہاں، بیت اللہ دے اندر بھی تو جا کے خانہ کعبہ دے غلاف نو پکڑ کے رو رو کے دعاواں مانگ لے، اتوں آواز آندی ہو میرے بندے مطعمہ حرام وملبسہ حرام وغذی بالحرام انا یستجاب۔ حدیث میرے پیغمبر دی فرمایا وہ دنیا دیا مسجدہ دے در کنار رہ گئیاں، بیت اللہ دے اندر بھی آئے گا، تیری میں دعا قبول نہیں کرنی۔ اللہ وجہ کیے؟ فرمایا تیری کمائی حرام دی، تیرا کھانا حرام دا، تیرا لباس حرام دا، حرام کمائی کھا کے پلے آئے، حرام کھا کے بیت اللہ دے اندر آئے، حرام دی کمائی دے پیسے لا کے حج عمرہ کرنا آئے۔ فرمایا مینوں تیرے حج عمرے دی لوڑ نہیں ہے، میں تیری کوئی دعا قبول نہیں کرنی ہے۔ لوگو ایتھے حق کھائی جانے ہاں، ڈاکے ماری جانے ہاں، پینا دا حق کھا لیا، بیٹیاں دا حق کھا لیا، پھر بیت اللہ جا کے ہاں ہو تے ہی ہو کرن دا کوئی فائدہ نہیں ہے۔ ذمہ دار ہاں حدیث دا، فرمایا مطعمہ حرام وغذی بالحرام انا یستجاب۔ تیرا کھانا حرام، تیرا پینا حرام، تیری کمائی حرام، تیرا لباس حرام دا۔ جس وقت حرام کمائیاں کھائیے اللہ دعاواں قبول نہیں جے کرتا ہے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر فرماندے نے دیوانے اگر چاہنا ہے نا اللہ تیری مدد کرے، پہلا کام میں کرنا ہے حلال کھانا ہی، حلال کھانا ہی۔ دوسرا کام میں کرنا ہے کسی دا حق نہیں کھانا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اللہ بندے دی مدد کردا ہے، لیکن مدد واسطے کام بھی دسے نے میرے پاک پیغمبر نے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ 6 باتاں، جیڑا انسان 6 کام کرے گا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ ان دی غیب دے خزانیاں چ مدد کرے گا، اللہ ان دی امداد کرے گا، اللہ ان دے نال تعاون کرے گا۔ اللہ جی کیڑے کیڑے او 6 کم نے؟ فرمایا میرے بندے اے بات میرے پاک پیغمبر گل کر رہے نے، حدیث میرے مصطفیٰ دی۔ فرمایا سب تو پہلا کام میں کرنا ہے سچ بولنا ہے، اللہ دے پیغمبر کہہ رہے نے۔ دوسرا کام کدی وعدے دا خلاف ورزی نہیں کرنی، وعدہ پورا کرنا ہے۔ تیسرا کام امانت دار بننا ہے۔ چوتھا کام میرے پیغمبر فرماندے نے ظلم نہیں کرنا۔ پنجواں کم اپنی اکھاں دی حفاظت کرنی ہے۔ چھواں کم اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ آقا فرماندے نے
جیڑا بندہ یہ 6 کم کرے گا دنیا دے اندر بھی انہوں اللہ عزت دے گا، آخرت دے اندر ملے گا کہ آقا فرماندے نے آزمانا لہ الجنہ، میں محمد صلی اللہ علیہ وسلم نبوت والی زبان نہ گل کر رہے ہیں جے، جیڑا بندہ یہ 6 کم کرے گا اللہ ان دی مدد کرے گا، مدد بھی ایسی کرے گا اللہ انہوں جنت دا مہمان بنا دے گا۔ مدد بھی ایویں کرنی ہے، فرمایا میں انہوں جنتاں دا مہمان بنا دیاں گا۔ بھائیو کم اوکھے نے، کم سارے ہی اوکھے نے، حقیقت گل جی جس طرح دا فتنیاں دا دور ہے نا، حقیقت بات ہے، سچ بولنا رواج ختم ہے، سچ بولنا ساڈے اندر بالکل ختم ہو چکیا۔ کوئی بندہ وعدہ کرتا ہے تو وعدے دی خلاف ورزی نو اسی مذاق سمجھتے ہیں، آیا لے 2 منٹاں چ تیرے کول آیا، تو اکھاں کھول میں تیرے سامنے ہواں گا۔ یہ وعدے دی خلاف ورزیاں عام ہے، جھوٹ بول دے لوگ فوناں دے، سچ نہیں بول دے، وعدے دیاں خلاف ورزیاں۔ اگر کسی نے کوئی امانت پھڑا دے مڑ کے واپس لین جائیے، اگوں سوال پتہ کی ہوندا ہے، او چونکی ہو او تھانہ ہی جو ہوندا ہی کردا۔ امانت دے اندر خیانت کردے نے، ظلم تے اتنا ہے، بڈھا بابا قبر چ لتاں، پنجابی دی گل ہے، بڈھا بابا قبر چ لتاں ہے، مرن لگیاں اپنی دھی نو حق نہیں دے کے جائے گا، یہ ظلم نہیں تے ہور کی ہے۔ پائی کہن گے بھینے ساڈے بوئے تے تاں آئی جے ساڈے کولوں حصہ نہ لویں، یہ ظلم نہیں تے ہور کی ہے۔ اللہ دی قسم ہے ممبر رسول تے باوضو کھڑا، بہن دا بیٹی دا حق کھا کے بیت اللہ دے اندر بھی چلے جائے گا، اللہ تیرا حج عمرہ بھی قبول نہیں کرتا۔ آقا فرماندے نے 5واں کام اپنی اکھاں دی حفاظت کرنی ہے۔ یہ خصوصی نوجوان جڑے ٹک ٹوکیے تے فیس بکیے جڑے ٹیوٹریے جڑے بنے پھردے نا، یہ خصوصی اپنی اکھاں دی حفاظت کرنی ہے۔ فرمایا اپنی شرمگاہ دی حفاظت کرو، جڑا کرے گا میرے مصطفیٰ نے فرمایا میں انہوں جنت دی ضمانت دے دیں۔ یہ عام انسان دی گل نہیں، یہ اس نبی دی گل ہے۔ کیڑا نبی؟ اللہ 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 جدوں بولیا خدا ادوں نبی بولیا۔ ہوں تو سبحان اللہ کہہ پہ مصطفیٰ دی شان سن کے کیا دو سبحان اللہ۔ جدوں بولیا خدا ادوں نبی بولیا، جدوں بولیا خدا ادوں نبی بولیا، ایک حرف بھی سونا کولوں نہیں جے بولیا، جدوں بولیا خدا ادوں نبی بولیا۔ فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ آقا فرماندے نے جیڑا بندہ چاہتا ہے اللہ میری مدد کر دینا، انہوں کام میں کرنے نے، اللہ اکبر، اللہ سچ بولنا پے گا سونیا، جھوٹ کو بچنا پے گا، امانت دار بننا پے گا، وعدے دی خلاف ورزی نہیں کرنی، اکھاں دی حفاظت کرنی ہے، شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ فرمایا بندہ جنتی ہے نا، میرے پاک پیغمبر علیہ
अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अगर चाहते हो अल्लाह तुहाडी मदद करे ना एक कुरान दी आयत दा तर्जमा करन लगा वा ना अगर चाहते हो अल्लाह तुहाडी मदद करे ना हाँ अल्लाह सी चाहते हाँ फरमाया एक दूसरे दी मदद करया करो ना ई अनसुरुकुम और अल्लाह कह रहे ने अगर चाहते हो अल्लाह तुहाडी मदद करे फिर एक दूसरे दी मदद करनी है जिदों एक दूसरे नाल हेल्प करोगे एक दूसरे दा एहसास करोगे ना भाई बहन दा एहसास करे ना बाप बेटी दा एहसास करे ना खावंद बीवी दा एहसास करे ना एक दूसरे दा एहसास करोगे एक दूसरे दी मदद करोगे अल्लाह फरमांदे ने मैं तुहाडी मदद करांगा वा इय्याका नस्ताईन फिर अल्लाह को मदद मंगनी है अल्लाह फरमांदे ने काम में करोगे ते मैं तां मदद करांगा ओ यार मंगया करना अल्लाह दे कोलों मदद मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम गज़वा बदर दे अंदर 313 मेरे मुस्तफा दे दीवाने 313 मेरे नबी दे यार इस तरह सारे बैठे ने यहूदी ईसाई सारे मुशरिक इकट्ठे ने ना आंदे ने अज नाम खत्म कर देना है अज इस्लाम खत्म कर देना है मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सर सजदे दे अंदर रखा है ते अल्लाह दे सामने दुआवां कर रहे ने आंदे ने अल्लाह मैं नबी गल कर रहा हां अज 313 मिट जाणगे तेरा नाम लैण वाला कोई नहीं रहेगा अल्लाह तू साडी मदद कर दे अल्लाह पाक फरमांदे ने सोहणिया तू दुआ कीती है मदद अल्लाह ने किवें कीती है ये भी कुरान दी आयतां दा तर्जमा सुना रहा अल्लाह फरमांदे ने मैं आसमान तो मदद कीती सहाबी बयान करते ने असी पहाड़ी दे उत्ते चढ़े ना असी वेख्या कि आसमान तो बादल आया है आसमान तो बादल आया ना अल्लाह फरमांदे ने मैं आसमान तो फरिश्ते भेज के अपने नबी दी मदद की है आसमान तो फरिश्ते आए ने अल्लाह ने 5000 दा लश्कर भेजा ये कुरान दे अंदर लिखा है अल्लाह फरमांदे ने सोहणिया परेशान ना होई सोहणिया गम ना कर सोहणिया जदों मैं मदद करा इवें करदा वां अल्लाह जी तुसी किवें मदद कीती है फरमाया जिथे सहाबा दे नाल फरिश्ते आके जंग लड़दे ने अल्लाह दे फरिश्ते आए ने फरमाया सोहणिया उत्ते मैं रब भी तेरी मदद वास्ते आया फरमाया इय्याका नअबुदु व इय्याका नस्तईन मदद मैं करता हूँ कदी परेशान हो ना वैसे तो असी सारे परेशान हाँ हालात की वजह तो कोई भी मेरा ख्याल है कि कोई भी ऐसा बंदा नहीं जिहड़ा परेशान ना होए वैसे तो असी सारे परेशान हाँ रिज़्क़ के मामले च ना परेशान होया करो यार रोटी का वादा मेरे रब ने किया रोटी खवा के सवाएगा तुहानू अल्लाह अकबर एक फकीर ना लेटिया बाहर ते बादशाह ने ना उन्होंने फकीर नूं आवाज़ मारी दरबान दे विच एक बंदे नूं भेजा जा कहंदा वो फकीर नूं बुला के लिया वो फकीर आया कहन लगा फकीरा ये दस तेरी रात किवें लंघी कहंदा रात मेरी जिहड़ी ना अद्धी तेरे वर्गों लंघी है ते अद्धी तेरे तो चंगी लंघी कहन लगा ये किस तरह मैं बादशाह मैं नरम गरम बिस्तरियां थे और मैं अच्छा चंगा खा पी के तू माड़ी मोटी रोटी मांग के खा के हैं तो तू रोड ते सुता पिया तो मेरे वर्गी किदा तो मेरे तो चंगी किदा उन्हें कहा बादशाह तू चंगियां खा के नरम गरम बिस्तर ते सुता रहा जो बंदा सो जाए पता नहीं चलता नरम है या गर्म है जिहो जिहा मर्जी बिस्तर है नहीं पता चलता अद्धी तेरे वर्गू लंघी तो कहंदा चंगी किवें कहंदा तू सो के गुजार लई मैं रब दे सामने रो के गुजार लई जड़ी अल्लाह ना ताल्लुक कायम करके रात लंघनी है ना उस रात वर्गी रात कोई नहीं जे अल्लाह को मदद मंगो फरमाया इय्याका नस्तईन मेरे को मदद मंगनी है मैं मदद करदा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आका ने भी अल्लाह को मदद मंगी मेरे मुस्तफा ने अल्लाह ने मदद कर दी है ये वेख लै वाक़यात बड़े ने
واقعات بڑے نے میں صحیح حدیثاں سناندا آتیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دی گل کر دینے ماں جی سیدہ طیبہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بہتان لگ کے آئے بہتان لان والے بھی مکے دے اندر موجود نے انہوں نے الزام لگایا میری اماں جان نے اللہ دے سامنے اس طرح ہاتھ چوک لینے آندے نے اللہ یار توجہ کرینا اس طرح کدی رب نو پکار کے ویکھنا اللہ دے سامنے کدی نیک گلاں کر کے ویکھنا اللہ دے کولوں کدی چنگیاں گلاں کر کے ویکھنا اللہ اکبر اللہ آندے نے اللہ جس وقت نبی موسیٰ تے الزام لگا سی اللہ مدد تو کیتی سی اللہ سونیا جناب یوسف تے الزام لگائے اللہ مدد تو کیتی ہے اللہ مائی مریم تے الزام لگائے اللہ مدد تو کیتی ہے اللہ میں تیرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی تے الزام لگائے اللہ مدد تو کرنی ہے اللہ فرماندے نے ماں عائشہ دا بلانا مینوں اتنا چنگا لگائے میں سورت نور دے اندر قرآن بنا کے مصطفیٰ دے سینے تے اتار دیتا ہے فرمایا کہ میرے کو منگو میں تہاڈی مدد کراں گا یارو کدی اللہ دے سامنے ہاتھ چک کے نا دعا کر کے ویکھو تے صحیح اور قسم اللہ دی جنی لذت رب کو منگن دے اندر ہے نا انی لذت کسے کام دے اندر نہیں ہے نماز دے اندر بندہ کردا کی اللہ دے کو منگدا ہے اللہ سونے فلاں کر دے فلاں دے دے اللہ تیرے کو مدد منگ دے اللہ سانو او راستہ نہ دکھائیں اگلیاں آیتاں اللہ او راستہ نہ دکھائیں جڑا گمراہاں دا راستہ اللہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار بندہ دعاواں رب کو منگدا ہے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یہ نماز پوری دی پوری دعا ہے مدد ہے اللہ کو جس وقت منگے گا نا اللہ فرماندے ہو میرے بندے مینوں تے شرم آندیاں نے خالی موڑن لگیاں منگیا کر اپنے رب کو بلایا کر اپنے اللہ نو آیا کر اللہ دے در دے اندر فرمایا تو میرے در تے آئے گا میں تینوں خالی نہیں موڑاں گا اللہ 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 کو منگ بندیا اللہ کو منگ بندیا اللہ کو منگ بندیا جتھے لوڑ نہ تھوڑو وے اللہ کو منگ بندیا جتھے لوڑ نہ تھوڑو وے پردے کج دیندا اے بندہ ازلاں دا چور ہوے پردے کج دیندا اے بندہ ازلاں دا چور ہوے قرآن دیاں پڑھ ایتاں وچ لکھے آئے قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں وچ بندیاں دے حق کوئی نہیں رب دیاں سجدیاں وچ بندیاں دے حق کوئی نہیں ولی پیر پیغمبراں دا ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہور ہووے پردے کج دیندا اے بندہ ازلاں دا چور ہووے اللہ کو منگ بندیا او جتھے لوڑ نہ موڑ ہووے پردے کج دیندا اے بندہ ازلاں دا چور ہووے اتوں آواز آندی کہ میرے بندے ایاک نعبد و ایاک نستعین تو میرے کو مدد مانگ میں تیری مدد کراں گا مصطفیٰ دے دیسیوں صحابہ دے واقعات نے جدوں پریشانی آئی اللہ کو منگتے سن وہ پیغمبر دے دیوانیاں نے اللہ نو پکاریا صحابہ نے اللہ نو پکاریا نبیاں نے پکاریا
ولیاں نے پکاریا، اسی گناہگار اسی بھی اپنے رب نو پکاریے، اللہ ساری مدد کرے گا اور انشاءاللہ ضرور مدد کرے گا۔ اللہ کو دعا کرو، جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، مینوں تہانوں اللہ صحیح معنی دے نال قرآن و حدیث سمجھن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ زندگی رہی اگلا خطبہ جمعۃ المبارک سیرت ابراہیم تے ہوئے گا، کیونکہ قربانی دے مسائل بھی دسنے نے، سیرت ابراہیم بیان کریں گے انشاءاللہ۔ قربانی تو بعد جا کے یہ 2 جمعے رہ گئے نے، سورۃ فاتحہ دی تفسیر تے وہ مکمل کریں گے۔